الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء وجميع المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما درود پاک پڑھ لیجئے الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ سارے مل کے پڑھ لو الصلاة والسلام علیک یا سیدی یا امام القبلتین وعلى آلك وأصحابك يا جد الحسن والحسين اللہ تبارک و تعالی جل شانہ وعم نوالہ وأعظم شانہ وأتم برہانہ دی حمد و ثناء اور نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے قسمت کے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد گرامی قدر حضرات اجدی خوبصورت محفل پاک جو کہ بھائی نواز صاحب دی والدہ مرحومہ دے اصال ثواب لئی انعقاد پذیر ہے انہاں دی یہ خوش قسمتی ہے کہ انہاں نو اپنی ماں دے انتقال تو بعد بھی انہاں دی خدمت دا شرف حاصل ہے اللہ تعالیٰ انہاں دے درجات نو بلند فرمائے رب تعالیٰ انہاں دی بخشش اور مغفرت فرمائے
آپ حضرات دا میرا حاضر ہونا، اہل خانہ دا اہتمام و انتظام کرنا، رب تعالیٰ سب دی کوشش کاوش قبول فرمائے۔ میں نو بھی حکم دیتا گیا، میں بھی حسب وعدہ حاضر ہاں، وقت گو کافی ہو چکا ہے، ہن تک تے گفتگو ختم ہو جانی چاہیے۔ بہرحال جتنا میرے رب نو منظور ہے گزارشات میں عرض کراں گا، جو میں نو حکم دیتا گیا ہے اس کے مطابق آپ حضرات نے کوشش کرنی ہے کہ پورے ادب اور احترام اور توجہ دے نال بات نو سماعت کرنا ہے، اس نو سمجھنا ہے اور اس نو دل دی تختی دے اوپر لکھنا ہے تاکہ گل ہمیشہ یاد رہے۔ صرف ایک ریکویسٹ سمجھ لو تاں یا نصیحت سمجھ لو تاں صرف شعر و شاعری تے راضی رہنا چھڑ دیو، گل نو سمجھن والے پاسے سانو آ جانا چاہیے۔ سمجھ آئیے نا جی؟ گل نو اگر سمجھاں گے نہیں تو پھر فائدہ کوئی نہیں۔ اقبال نے کیا سی، نہ سمجھو گے تو مٹ جاؤ گے اے مسلمانوں، تمہاری داستان تک نہ رہے گی داستانوں میں۔ اسیں بس خوشی ہوندیاں رہ جانا ہے تے بازی ہتھوں نکل جانی۔ تو اس واسطے کوشش کرنی چاہیے کہ بات نو سمجھیا جائے، مسئلے دی تہہ تک پہنچیا جائے اور ادب اور احترام دے نال اللہ تے اللہ دے رسول دے ذکر نو سنیا جائے۔ اس واسطے میں بھی یہی گزارش کراں گا، کوشش بھی یہی ہوندی ہے کہ بات جڑی ہے وہ ادب و احترام دے دائرے دے اندر سمجھا کے بات کیتی جا سکے۔ اللہ تعالیٰ حق سچ بیان کرن دی توفیق نصیب فرمائے۔ گرامی قدر حضرات، ماں اللہ دا ایک بہت بڑا احسان ہے۔ ماں اللہ دا بہت بڑا کرم ہے۔ ماں اللہ تعالیٰ دا بہت بڑا فضل ہے جڑا رب نے ساڈے اُتے فرمایا، جس دے ذریعے جدے شکم وچوں اسی دنیا تے آئے، جدے ذریعے اللہ تعالیٰ نے سانو اے وجود بخشیا۔ ماں دی ہستی او عظیم ہستی ہے، لیکن افسوس یہ ہے کہ ساڈے کولوں قدر نہیں ہوتی، ساڈے کولوں ادب نہیں ہوندا، ساڈے کولوں احترام نہیں ہوندا، ماں باپ دی تعظیم ساڈے کولوں نہیں ہوندی، بالخصوص اج کل دا جڑا نوجوان طبقہ ہے۔ اسی ایسے بندے نو اکا چنگا سمجھ دے ہی نہیں جڑا سانو این دی گل کوئی سمجھانا چاہے، کرنا چاہے۔ تو یاد رکھو، ماں جدوں دنیا تو جاندی ہے نا تو پھر وہ کلی ماں نہیں جاندی، وہ گھر دیاں رحمتاں برکتاں نالے ہی لے جاندی۔ پھر وہ اللہ دے فضل دیاں جڑیاں ہواواں اون دیاں دعاواں نال چلدیاں نے، وہ بھی نال ہی چلیاں جاندیاں۔ انہاں دیاں دعاواں دا جڑا اثر و رسوخ ہوندا ہے وہ بھی نال ہی چلا جاتا ہے۔ گھر پھر انہاں رحمتاں اور انہاں برکتاں تو محروم ہو جاندہ ہے جدوں ماں دنیا تو چلی جائے۔ اس واسطے زندگی دے اندر ہی ماں دی عزت، احترام اور قدر ہر انسان نو کرنی چاہیے۔ اللہ دا بھی حکم ہے، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دا بھی حکم ہے۔ سمجھ آ رہی نا آپ حضرات میری گزارشات تھی؟ کیونکہ
میں اکثر اس ٹاپک تے گفتگو کرنا وا اور اس واسطے کہ یہ دی ضرورت بڑی سمجھائی نا جی، یہ دی انتہائی ضرورت ہے. ساڈے معاشرے دی ایک بہت بڑی تعداد اس مرض وچ مبتلا ہے، بہت بڑی اچھی خاصی تعداد. نوجوان طبقہ جڑا وہ تقریباً 99% جڑا ہے وہ اس مصیبت وچ مبتلا ہے کہ ماں باپ نو کوئی اہمیت نہیں دینی، انہاں دی گل نو سیریس نہیں لینا، انہاں دے نال عزت اور احترام دے نال پیش نہیں آنا. اس طرح دے جڑے ساڈے رویے نے نا، یہ ساڈی بربادی دا سبب بن. تو اس واسطے اللہ کریم تے ارشاد فرماندا ہے وَلَا تَقُلْ لَهُمَا اُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا. رب فرماندا ہے کہ اف تک نہ کہو، سی تک نہ کرو ماں باپ دے حکم دے اگے. اف دا مطلب یہ ہوندا ہے کہ کسی نو کم کریے نا تے اگلا بندہ یار گلے چاک کے اوہ یہ ہوندا مینوں یہ جڑی اوہ ہے نا رب نے اس تو بھی منع کی. سمجھ رہے ہو نا بات میں؟ اس تو بھی اللہ کریم نے منع فرمایا ہے، اف تک نہیں کہنی. اسی جڑے ہاں اسی ساریاں حدیں کراس کر جانے ہیں، ہر لیمٹ اسی جڑی ہے اس نو کراس کر جانے ہیں والدین دے حوالے دے نال. تو گرامی قدر حضرات، بہتری دونوں جہان دی اس دے اندر ہے کہ ماں باپ دی عزت اور احترام انتہائی ذوق اور انتہائی شوق دے نال کیتا جائے. تو اے کر کے ویکھ تے جدوں خوش ہو کے انہاں دے منہ وچ دعا نکلے گی تیری نسل سمر جائے گی. تے جے انہاں دے منہ وچ بد دعا نکل گئی تو خود بھی برباد ہو جائے گا، اپنی آخرت میں تو برباد کر جائے گا. سمجھ رہے ہو نا میری بات؟ تقریر کو نہیں، میری بس یہ کوئی ریکویسٹ یا حضرات ہونی ہے وارث کو نہیں کہ اگر انہاں دے منہ وچ بد دعا نکل گئی، انہاں نے تنگ آ کے تھک ہار کے ساڈے رویے دی وجہ تو دلوں بد دعا دے دیتی تے پھر ساڈی دنیا اور آخرت دونوں برباد ہو جان گیاں. اتھے بندہ نیک ہوئے، نمازی ہوئے، متقی ہوئے، پرہیزگار ہوئے، ولی اللہ ہوئے تے ولایت رد ہو جاندی ایک ماں دی دعا دا. سمجھ آئی نا؟ ولایت رد ہو جاندی ہے ماں دی ایک دعا دے نال. جرائی دا قصہ سنیا نہیں تسی علماء کولوں؟ صحیح بخاری دے اندر موجود ہے. عبادت گزار، نیک، متقی، پرہیزگار، حضور علیہ السلام نے فرمایا جدے کہن تے چھوٹے جے بچے نے گواہی دیتی. سرکار کریم علیہ السلام نے فرمایا 3 بچے چھوٹے بچپن وچ بولے نے. حضور نے فرمایا ایک او جن نے یوسف علیہ السلام دی گواہی دیتی سی، دوسرا حضرت عیسیٰ علیہ السلام، اور تیسرا اے بچہ جڑا جرائج دے کہن تے بولیا سی. 3 بچے سرکار نے فرمایا بچپن وچ جلے عمر بولن دی نہیں سی، چند دناں دے سن تے چند دن دی عمر وچ بولے نے. عیسیٰ علیہ السلام بھی نبی نے، یوسف علیہ السلام نے بھی نبی نے. عیسیٰ علیہ السلام خود بولے، یوسف علیہ السلام دی رب نے گواہی دیوائیے تے جڑا جریج دے کہن تے بولیا جریج کوئی نبی نہیں، نیک متقی پرہیزگار سن، پر پھڑے گئے کس تو صرف ماں دی بد دعا سے. عبادت گزار، ریاضت، نیک، تسی آپ نیکی دا اندازہ لگا لو کہ جنہ دے بولن تے چھوٹا جا بچہ چند دن دا بول پوے وہ بندہ رب نو کیڑا پیارا ہوئے گا. انہاں دے کہن تے بچہ بول پیا اللہ دی قدرت دے نال، اوتھے انہاں دی ولایت دا اندازہ لگاؤ تے پھر ماں دی دعا دی طاقت دا اندازہ لگاؤ. تے اوتھے پھر سوچو بے تسی تے میں کیڑے باغ دی موڑی، نہ نماز، نہ روزہ، نہ حج، نہ زکاة، نہ صوم، نہ صلاة، نہ صدقہ، نہ خیرات، کوئی ساڑی نیکی پلے نہیں. لچے تے بدماش اسی، عیاشیاں اسی کرنیاں، ساری دیر شہر تے پنڈ دیاں چوکاں تے موڑاں تے کھلو کے اپنیاں دیاں بنا دے اتے نگاہاں نجائز اساں مارنیاں تے پھر آکھ گھر ماں باپ دی بھی اسی نا فرمانی کرنی. اسی کیڑے باغ دی موڑی ہیں؟ وہ کتے تے اسی کتے؟ گرامی قدر حضرات بات میں یہ عرض کر رہے ہیں کہ جے ماں دی دعا مل گئی تے بیڑا پار ہو جائے گا، تے جے ماں دی بد دعا ہو گئی
تو ولی بھی ہوے گا تے رد کیتا جائے. تو اپنی جوانی تے اپنی عبادت تے اپنی ریاضت تے اپنے عہدے تے اپنے سٹیٹس تے مان کردہ نہ رہ جائیں, برباد ہو جائیں گا جے تینوں تیری ماں نے بددعا دے چھڑی. نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے ماں دی عزت کیتی بھی ہے اور کرن دا حکم بھی دیتا ہے, کر کے بھی کھائی بھی ہے. سرکار کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا, حدیث پاک اندر ہے, حضور علیہ السلام نے ارشاد فرمایا کہ اگر میری والدہ زندہ ہوں دیاں سیدہ آمنہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ, کائنات دیاں کروڑاں ماما قربان ہونا دیاں قدماتوں جنہ دا پتر نبیوں دا سردار بن گیا. سمجھائیں عثمان دی عظمت اور شان دے کیا کہنے. سرکار کریم علیہ السلام نے ارشاد فرمایا اگر میری ماں آمنہ زندہ ہوں دیاں آج جدو حضور نے اعلان نبوت فرمایا بعد دے اندر بات فرمائیے, آج میری ماں زندہ ہوں دیاں تو میں گھر دے اندر نماز پڑھ رہا ہوں دا, اللہ اکبر کہہ کے نیت بن لی ہوں دی, ہاتھ بن کے ثنا پڑھ لی ہوں دی, تعوذ تسمیہ پڑھ لے ہوں دا, سورت فاتحہ شروع کر لی ہوں دی. اور نماز دے اندر سورت فاتحہ دی بہت بڑی اہمیت ہے. حضور فرمایا کہ جدوں میں سورت فاتحہ شروع کر لی ہوں دی تے میری ماں آمنہ میں نے آواز مار دیا کہ بیٹا محمد صلی اللہ علیہ وسلم ادھر آ میری بات سن جا. حضور نے فرمایا میں نماز اوتے چھڑ کے پہلے آ کے ماں دی گل سندا پھر جا کے نماز پڑھا. نوجوان تیرے ہاتھ تے فون ہوئے تو باویں ماں جو مرضی کہیں دی رہے, تیرے سر تے جوں تک نہیں رینگ دی, باپ کہندہ رہے تو پرواہ ہی نہ کردا, تو سجن بیلی دوست کو کھلوتا ہے ہوئے تے تیرے واسطے ماں باپ دی کوئی اوقات ہی نہیں. سجنہ بیلیاں دی آنکھیں لگ کے ماں باپ نو گھروں چھڑ کے تے نکل جان دیا. سجنہ بیلیاں دی خاطر ماں باپ دا قتل عام کرن والیاں نو بھی جاننا میں. آئے روز اخباراں تے سوشل میڈیا تے پرنٹ میڈیا تے ایسی خبراں آئے روز سامنے ہوں دیاں. پرسوں چوتھ میرے کو ایک بندہ منڈا ایک نوجوان دم کران واسطے آیا ہے, پچھوں سیال کوٹ دا ہے, ماں باپ نے چھڑ کے آ کے اتنے بیٹھا ہے. تو جنہ نے محنتاں کیتیاں, جس باپ نے خون پسینہ بہایا, جس باپ نے اپنے موٹے پتر دے ساریاں خواہشات کو پوریا کیتا کہ میں کل منڈا ہو گیا تو میرا سہارا بنے گا, ماں جنہوں اے امید سی کہ کل میں ٹرون جو تو رہ گئی چار پائی تے بیٹھ گئی تے میرا پتر تے نو میری میرے کما کے تے منجی تے بٹھا کے کھوائے گی, اس ماں باپ دے دل تے قیمتی ہوگی جا کو نہ کوئی کچھ. امی قدر حضرات توجہ کرنا, سانو سمجھن دی لوڑ ہے, سانو اصلاح دی اپنی دی لوڑ ہے, سانو عمل دی لوڑ ہے. خالی سبحان اللہ کہنا یا نعرے مارنا اللہ کچھ نہیں ہو جاندہ جنہی دیر تک بندہ عملی دنیا میں قدم نہ رکھے. سمجھ آئی نا جی؟ عمل کران گے تو بہت کچھ ملے گا, عمل نہیں کران گے تو کچھ بھی نہیں ملے گا. آواز بلند کرنے والا بھی کچھ نہیں مل جانا. سمجھ آئی نا جی؟ حضرات آواز گدھے دی بڑی اچھی ہوندی ہے پر کر کو گدھا ہی رہندا پھر بھی. انسان تاں جو انسان اپنے گل دے اوپر عمل کرے تھے, تعلیمات اسلام دے اوپر عمل کرے تھے. نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا لوگو ماں دے حکم تے عمل کرو, ماں دے حکم دی تعمیل کرو, جنت انجے تے اللہ تبارک و تعالیٰ دے محبوب نے نہیں نہ فرمایا کہ ماں نے قدمہ تلے. او دا مطلب یہ نہیں کہ جتھے ماں بیٹھی ہوئے تلے ہوتے جنت ہے. حدیث پاک دا مطلب ہے کہ ماں دی خدمت کرو, ماں دی خدمت میں اللہ نے تہاڈی جنت رکھی. اے نہ مطلب سمجھی رکھیا ہوئے کہ جتھے ماں بیٹھی ہوئے تھلے قدمہ تھلے جنت ہے نا. حدیث پاک دا مطلب ہے کہ ماں دی خدمت کرو. جویں اسی پنجابی وچ کہنے ہیں بھائی اسی تو پیر دھو دو فلانے تے پینے ہاں, او دا مطلب ہوندا ہے خدمت کرنا. کو پیر تے دھو کے نہیں نہ پیندا, خدمت کرنا. حضور فرمایا تہاڈی جنت ماں دی خدمت چھے, اے ماں دی خدمت کرو تے جنت حاصل کر لو. گرامی قدر حضرات, کسے دے بارے اسیں پیراں کول فقیراں کول بزرگاں کول بڑا جاننے ہاں, بڑا ساڈا رجحان ہوندا گھر باویں ماں ڈسپرین دی گولی تو پئی ہوے اسی دربار تے چڑھ جانا ہوندا ہے. سمجھ آئی نا؟ یاد رکھو کوئی ایک بھی حدیث نبی پاک نے فرمایا تیری جنت تیرے پیر دے قدمہ تھلے, یہ فرمایا ماں دے قدمہ تھلے. بات سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ میں نے تسی پریشان ہوئے بس کندے وسی چڑھ گئے. اے فرمایا ہے کہ ماں دے قدمہ تھلے. تو بھائیو پہلے ماں باپ دی خدمت کر کے پھر بزرگاں کھول جاؤ. پہلے مرشد اے نے جڑے گھر دے اندر بیٹھے, تو جے گھر والا مرشد رنج ہوئے تو اتھے باہر لیاں کچھ بھی نہیں کر سکتا.
سمجھ آئی نا جی؟ بارلا پیر ہوئے، ولی ہوئے، غوث ہوئے، کتب ابدال بھی ہوئے نا، کہ ان دی دعا تیرے واسطے پیچھے قبول ہونی ہے، ماں باپ دی دعا تیرے واسطے پہلے قبول ہو جائے۔ جنت دا درمیانی دروازہ نبی پاک علیہ السلام نے تیرے باپ کو قرار دیتا ہے۔ حضور علیہ السلام نے فرمایا تیرا باپ تیری جنت بھی ہے، تیرا باپ تیری دوزخ بھی ہے۔ صحابہ نے پوچھا یا رسول اللہ او کیویں؟ فرمایا جی راضی ہو گیا تو جنت ہے، جی ناراض ہو گیا تو دوزخ ہے۔ تو اسی ہر ایک اپنے گریبانے جا کے یہ کہ کسی اپنے ماں باپ نو راضی کیتا ہے؟ کیا اسی اپنے ماں باپ دی اتنی خدمت کرنے ہیں کہ ساڈا ماں باپ ساڈے تے راضی ہوں؟ اللہ اکبر کبیرہ۔ جے نہیں، جے تک کرنے ہیں تو بڑی بات ہے، خوش نصیبی ہے، خوش قسمتی ہے، تیرے تے اللہ دا بڑا فضل ہے، احسان ہے رب دا تیرے اوپر ہے۔ تو جے نہیں تو رب دی بارگاہ توبہ کر، آج دی محفل جو یہی پیغام لے جا کہ ماں دی اگو تو نافرمانی نہیں کراں گا، باپ دی اگو تو بے حرمتی میں نہیں کراں گا، ماں باپ دی خدمت کر، خدا دی قسم میں تو سمر جائے گا، تینوں اللہ تعالیٰ معاشرے دے اندر وہ مقام و مرتبہ عطا فرمائے گا، تیریاں آن والیاں نسلاں میں تیری عزت کرن گیاں۔ اور یہ بھی بات یاد رکھو، جیڑا بندہ خود ماں باپ دی عزت نہ کرے اور وہ چاہے کہ میرے جبے کل نو میری عزت کرن، تو علماء فرماتے ہیں وہ بندہ بڑے دھوکے دے اندر ہے، وہ بندہ بہت بڑے دھوکے دے اندر مبتلا ہے، وہ اپنے دھوکے بچوں نکل جائے کہ اس بندے دی اولاد کدی بھی وہ دی عزت نہیں کرے گی جڑا اپنے ماں باپ دی عزت نہیں، کدی بھی ہو ہی نہیں سکتا، وہ دی عزت نہیں کوئی کرے گا، وہ تے جمعے وہ دی عزت نہیں کرن گے کیونکہ انہیں اپنے ماں باپ دی عزت نہیں کی تھی۔ تو جے چاندے ہو اگر اسی آج اپنے ماں باپ کو گھروں دھکے مارے تو میرے بھائی کل دھکے کھان واسطے بھی اپنے آپ کو تیار رکھ۔ اللہ دی لاٹھی بڑی بے آواز، ان بس ربک لا شدید، جدو وہ پکڑ لوے پھر چھڑاؤن والا کوئی نہیں۔ اللہ اکبر۔ عزیزان محترم، ایسا ایک نازک مرحلہ ہے۔ میں ہوں نکلن لگا تو میں پوچھا نواز بھائی کو کدھر بیٹھے میں کہ دسو کی سننا نے جو تجھے کہو بھئی میں سنا دینا، تو نے کہا جی اسالے صاحب تو کچھ والدہ دے حوالے نہ سنا چھڈو۔ چلو میں کہا جی ٹھیک ہے، ضرورت بھی یہ اچھی بات ہے، سمجھ آئی نا جی؟ اسی محفلاں بڑیاں سننے ہاں، اسی جتنے بھی حضرات بیٹھے ہیں نا، گل اصل اس چیز میں عرض کرنا چاہنا، جتنے بھی حضرات بیٹھے ہیں میں سو چاہ کے قسم چاہ کے کہہ سکنا شادی جماعت تو اتنے کو نہیں ہوئے، سمجھ آئی نا جی؟ جماعت تے اسی اتنا نہیں ہوواں گے، اے چیز سانو لے کے بیٹھ گئی کہ اسی نماز تو بعد محفلے چاہ جانا ہے تے نماز دے ٹائم تے نہیں آنا، یہ مطلب ہے مڑ سے کھٹیا تو کوئی نہ ہوتا۔ عملی طور تے اسی کرتے کوئی نہ سکے، ساڑھے تے اتنا بھی اثر نہ ہو سکیا، اتنا بھی سانو شعور نہ آ سکیا بھئی جانا تک گیا ہے کہ کوئی نہ 5 منٹ پہلے جا کے نماز ہی پڑھ لے۔ بات نو سمجھ رہے ہو آپ حضرت نہیں سمجھ رہے؟ اتنی بھی سانو سمجھ ان تک محفلہ تے جا کے نہیں آئی کہ خدا دے گھارے تے جانا ہی ہے، تے جانا تک گیا ہے، تو کیوں نہ 5 منٹ پہلے جا کے نماز جماعت، جتنے اسی محفل تے ہونے ہیں نا، اتنے اگر اسی با جماعت نماز تے آ جائیے تو خدا دی قسمیں سننی واسبہ ساڈا محافل دا مقصد پورا ہو جائے، ساڈا محافل دا مطلب پورا ہو جائے۔ اہل سنت و جماعت جڑی ہے وہ اتنی ترقی آج جڑا سانو فتنہ دا سامنا کرنا پیندا ہے، کدی کوئی فتنہ کھڑا ہو جاندہ ہے، کدی کوئی سارے فتنے دب جان جی اسی کم از کم اپنی مساجد نو آباد کر لگی ہے، پر نہیں، اسی نماز تو پیچھے، اسی ماں باپ دی اطاعت تو پیچھے، والدہ دی خدمت تو پیچھے، باپ دی عزت تو پیچھے، رسول اللہ دی اطاعت تو پیچھے، فقط اسی کھوکھلے ناریاں تک رہ گیا۔ گرامی قدر حضرات، اس دنگل وچوں نکل کے عملی دنیا جو قدم رکھو، عملی دنیا جو قدم رکھ کے ویکھو، اللہ تبارک و تعالیٰ پھر کرم کی میں فرمائے۔ ماں باپ زندہ نے، انہوں دے حقوق نے، ماں باپ دنیا تو چلے جان پھر بھی انہوں دے حقوق نے۔ سرکار کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم، مولا کائنات حضرت سیدنا علی المرتضی شیر خدا کرم اللہ تعالیٰ وجہہ الکریم، آپ دی والدہ محترمہ حضرت سیدہ فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہا، یاد رکھو حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ، آپ دے زوجہ محترمہ دا نام بھی فاطمہ ہے اور آپ دی والدہ محترمہ دا نام بھی، بول چھڑو کو جندا، والدہ دا نام بھی فاطمہ ہے۔ فرق یہ ہے کہ زوجہ محترمہ حضرت سیدتنا فاطمہ بنت محمد رضی اللہ تعالیٰ عنہ وصلی اللہ علیہ وسلم اور والدہ محترمہ حضرت فاطمہ بنت اسد نے جدو انہ دا انتقال ہویا
نبی پاک صلی اللہ تعالی علیہ صحابہ کرام فرماندے نے نبی پاک علیہ السلام نے ویکھیا کہ حضور آنسو بہا رہے ہیں. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی والدہ محترمہ دے انتقال دی اوپر سرکار آنسو بہا رہے ہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ دی ڈیوٹی لگائی جنہاں وچ حضرت جناب من عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ بھی شامل سن. سرکار نے فرمایا قبر کھودو. قبر کھودی گئی. نبی پاک علیہ السلام حضرت علی دی والدہ دی قبر دے اندر داخل ہو کے اللہ نو اپنے دستے مبارک نال خود ٹھیک کیتا برابر کر کے پھر قبر دے اندر حضور لیٹے. سرکار کریم علیہ السلام حضرت علی شیر خدا رضی اللہ تعالیٰ دی والدہ محترمہ دی قبر حضور لیٹے نے. پھر سرکار کریم علیہ السلام نے یہ بھی فرمایا آپ نے اپنی تہبند یا اپنا چادر عطا فرمائی. فرمایا اے وچ فاطمہ بنت اسد نو کفن دیتا جائے. صحابہ کرام نے پوچھا یا رسول اللہ کیوں؟ بڑی مہربانی فرما رہے ہو حضرت علی دی والدہ تے. سرکار کریم علیہ السلام نے فرمایا میری ماں آمنہ تو بعد فاطمہ بنت اسد میری ماں آمنہ تو بعد ہے اے میری ماں سی. حقیقی والدہ حضور دی آپ دے بچپن اچھی انتقال فرما گئیاں. چچی جان نے پالیا. حضرت علی شیر خدا دی والدہ نے پرورش کی تھی. کہ نبی پاک علیہ السلام انہوں نے بھی عزت اور احترام فرما رہے ہیں اور انہوں نے بھی اپنی ماں فرما رہے ہیں کہ میری ماں تو بعد ہے میری ماں نے. امی بعد امی فرمایا میری ماں تو بعد ہے میری ماں ہے. ساڑھی سکی بھی ماں میں ساڑھا موڑ بھی دل نہیں کرتا. آپ جنہوں نے پرورش کی تھی انہوں نے بارے فرمایا. گرامی قدر حضرات مولا کائنات رضی اللہ تعالیٰ عنہ دا نام لین والے ہو کم از کم تو یہی پیغام لے لو. سمجھائی نا جی؟ یہی پیغام حاصل کر لو کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تے ماں دی عزت نو ان بیان کیتا ہے. سرکار کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا زندہ ہون تے تاں بھی تے والدین دنیا تو چلے جان پھر بھی انہوں دا حق باقی ہے. حق باقی ہے کہ سرکار کریم علیہ السلام نے فرمایا انہوں دی تجہیز و تکفین و تدفین دا اہتمام کرو. انہوں دے غسل کفن دفن دا انتظام کرو. ایک حق انہوں دا ماں باپ دا فوت ہون تو بعد بھی ہے. دوسرا حق ہے فرمایا دوسرا حق اے ہے کہ انہوں واسطے بخشش دی دعا کرو. جویں کہ اسی آج آئے بیٹھے ہیں جیویں کہ مائی مرحومہ دے بچے ہر سال اللہ تے اللہ دے رسول دی ذکر دی محفل کردے نے اپنی ماں دی روح دے سالے ثواب لئی قرآن پڑھیا جاندہ ہے حضور دی نعت پڑھیا جاندیاں نے ذکر اذکار ہوندہ ہے ہر سال ہوندہ ہے. میں بھی کہ تقریباً 2 مرتبہ تو آ کے پریشان کر گا جی میں آج پھر کردہ پیا تے اگے پیچھے بھی ہر سال محفل ہوندی ہے. اسی طرح فرمایا انہاں واسطے بخشش دی دعا کرو. اے انہاں دا دوسرا حق ہے. پریشان دا میں لفظ اس تو بولا ساڑی قومی ہو جی تقریر تو پریشان ہی ہوندی ہے. اس تو میں پریشان دا لفظ بولیا پر جدوں ساڑی قوم ہوئے گلاں چنگیاں لگن لگ پہ ساڑی قوم تار جانا ہے ادھوں. سمجھ آئی نا ادھوں ساڑی قوم کامیاب ہو جانا. فرمایا انہاں واسطے بخشش دی دعا کرو. قرآن مجید نے بھی حکم دیتا کہ لوگوں اپنے ماں باپ واسطے بخشش دی دعا کرو اور ایسی کرنے بھی ہاں ایتھے بھی تھوڑا جانے کھڑا ہو جائے گا. سنو خالق کائنات جل وعلا نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا میرا رب ارشاد فرماندہ رب اجعلنی مقیم الصلاة یا اللہ میں نو نماز قائم کرن والا بنا دیں. رب اجعلنی مقیم الصلاة میں نو نمازی بنا دیں. وذریتی یا اللہ میری اولاد نو بھی نمازی بنا دیں میری نسلوں نو بھی نمازی بنا دیں. ربنا اغفر لی ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب.
یا اللہ مینوں بھی بخش دے میرے والدین نوں بھی بخش دے۔ قرآن دی آیت ہر نمازی بندہ نماز دے اندر ہے اپنے ماں باپ واسطے دعا منگدا ہے، ماں باپ زندہ نے تاویں، ماں باپ انتقال کر گئے نے تاویں ہر بندہ دعا منگدا ہے ربنا اغفر لی ولی والدیا، یا اللہ مینوں بھی بخش دے میرے ماں باپ نو بھی بخش دے۔ لیکن اے دعا بھی انہاں واسطے ہوندی ہے جنہاں دی اولاد نمازی ہوئے، جنہاں دے بچے نماز پڑھ دے ہون، جنہاں دی اولاد مسجد وال جاندی ہوئے، جڑے نماز پڑھ دے نے اوہی اپنے ماں باپ واسطے بخشش دی دعا بھی کر دے نے۔ جنہاں نو نماز دی توفیق نہیں انہاں نو دعا دی بھی توفیق نہیں ملدی، جنہاں نو نماز دی توفیق کوئی نہیں انہاں نو دعا دی توفیق بھی کوئی نہیں۔ دعا بھی ہوئی کر رہنے جڑے نمازی بندہ دعا منگدا ربنا اغفر لی، ربا نغفر لی کہ یا اللہ میرے ماں باپ نو بخش دے۔ اور تسی آئے ہو مسجد دے اندر جنہ ساتھیاں نے آ کے عشاء دی نماز پڑھی، نماز دے اندر جتنی باری اتحیات بیٹھے ہیں اور نماز پڑھ دے دعا منگی ربا نغفر لی کہ یا اللہ ساڈے والدین نو بخش دے۔ توجہ فرماؤ ذات بات نو سمجھو، ایک خدا دا گھر ہے، ایک بندہ با وضو، بندے دا وجود بھی پاک ہے، بندے دا لباس بھی پاک ہے، بندے دی نیت بھی پاک ہے، جس جگہ تے بیٹھا ہے وہ جگہ بھی پاک ہے، تے جڑی عبادت پہ کرتا ہے خدا دی محبوب عبادت نماز پہ پڑھتا ہے تے نماز دے وچ پہ دعا منگدا یا اللہ میرے ماں باپ نو بخش دے۔ تے سوچو جدو بندہ خدا دے گھر وچ بیٹھ کے رب دی بارگاہ وچ دعا منگے گا یا اللہ میرے ماں باپ نو بخش دے، اللہ دے ماں باپ دے حال تے کتنا کرم فرما چھڈے گا۔ فرمایا بخشش دی دعا اور منگنے بھی آ۔ دوسرا مسئلہ ہے تو اصالِ ثواب دا بھی ثابت ہو گیا، انہاں لوگاں دا بھی رد ہو گیا جڑے کہندے نے بے دعا نہیں منگنی چاہیے، فائدہ ہی کوئی نہیں ہوندا، تے اسی یہ کہنے ہیں بے جو فائدہ ہی نہیں ہوندا تو رب نے فرمایا ہی کیوں؟ سمپل جی بات ہے، بالکل سادی جی، بجے فائدہ دعا دا نہیں ہوندا تو رب نے کیوں فرمایا قرآن دے اندر کہ دعا منگو ربنا اغفر لی ولی والدیا کہ یا اللہ میرے ماں باپ نو بخش دے۔ تو جے اللہ نے قرآن پاک وچ فرمایا تو رب دا کلام بر حق کے فائدہ ہوندا ہے، تاں ہی میرے رب نے فرمایا ہے کہ ماں باپ واسطے بخش دیاں دعاواں منگو۔ تیسری بات یہ معلوم ہوئی کہ دعا جدوں منگی جاندی ہے نا اسی کہنے ہیں ربنا اغفر لی یا اللہ میں نے بھی بخش دے، ولی والدیا میرے ماں باپ نے بھی بخش دے۔ پہلے دعا اپنے واسطے تھی، پیچھے دعا ماں باپ واسطے۔ بات نو سمجھو، پہلے دعا اپنے لئی، پیچھے دعا ماں باپ لئی، جبکہ ہونا تو یہ چاہیے سی بندہ پہلے دعا ماں باپ واسطے منگدا پیچھے اپنے واسطے منگدا۔ پر اصل حکمت کی ہے کیوں اللہ نے فرمایا کہ پہلے اپنے واسطے دعا منگو پیچھے ماں باپ واسطے؟ اس واسطے کہ ایسی بندہ گناہگار ہوندا ہے، خطا کار ہوندا ہے، سیاہکار ہوندا ہے، بدکار ہوندا ہے، گناہاں دے نال لتھڑیا ہوندا ہے۔ بندہ گناہاں تو پاک ہوے، گناہ معاف ہو جان، بندہ جڑا بخشیا ہوے نا او دی دعا چھتی قبول ہوندی ہے۔ اس واسطے فرمایا پہلے اپنی بخشش منگو، جدو تانوں معاف کر دیاں گا پھر ماں باپ جو کی منگیا جے انہاں نوں بھی معاف کر دیاں۔ ربنا اغفر لی ولی والدیا کہ یا اللہ مینوں بھی بخش دے، میرے ماں باپ نوں بھی بخش دے۔ آؤ گرامی قدر حضرات توجہ فرمانا، جدو اولاد دعاواں منگدی اللہ تبارک و تعالیٰ کتنا کرم فرماندا ہے۔ علامہ جلال الدین سیوطی رحمت اللہ تعالیٰ علیہ آپ شرح الصدور دے اندر ایک واقعہ نقل فرماندے نے۔ آپ فرماندے نے ایک عورت ایک مائی اللہ تعالیٰ اس نو بیٹا عطا فرمایا، ماں نے اپنے بیٹے نو قرآن پڑھایا، ماں نے اپنے بچے نو حافظ قرآن بنایا، بچہ حافظ قرآن بن گیا، قاری قرآن بن گیا۔ خوش نصیب ہوندے نے وہ لوگ جڑے اپنے اولاد نو دین دی تعلیم دیندے نے، جڑے اپنے بچیاں نو دیندار بنا دیندے نے۔ والدین دی قسمت پوری روزتے ہوندی ہے جڑے اپنے بچیاں نو اللہ دے رسول دے راستے دی اوپر چلا دیندے نے۔ ماں نے اپنے بچے نو حافظ قرآن قاری قرآن بنا دیتا، جدوں بچہ جوان ہو گیا حافظ قرآن بھی ہے، قاری قرآن بھی ہے، اللہ دا قرآن پڑھدا ہے، سونا وقت گزردا گیا، ویلا لنگدا گیا، ماں دنیا تو چلی گئی۔ جدوں ماں فوت ہو گئی جانا دا پھر ہے ہی ایک دن، میرے رب دا وعدہ ہے
اللہ کریم ارشاد فرماتا ہے پیا کل من علیہا فانی یبقا وجہ ربک ذو الجلال والاکرام ماں دنیا تو چلی گئی اور رحمت دیاں فضاماں رک گئیاں عارف کھڑی رومی کشمیر میاں محمد بخش صاحب رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرماندے نے ماں مرے تے ماں پہ مک دے تے ویر مرن کنڈ خالی توجہ فرمانا ذرا ایک ایک لفظ میاں صاحب رحمت اللہ تعالیٰ علیہ دا کیا خوب ترجمانی کی تھی پورے خاندان پورے نسل دے درد نو اور انہاں دے تعلقات اور انہاں دے رشتہ نو بیان کیتا بلکہ دو تین اشعار دے اندر بیان کیتا میاں صاحب نے ایک مقام تے آپ نے فرمایا اتھے بھی ماں باپ دا تعلق بیان ہے اتھے بھی ویران دا تعلق بیان ہے میں سارے تو انہوں سنا دینا میاں صاحب رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرماندے نے بھائی بھائیاں دے درد منامن تے بھائی بھائیاں دیاں باپ سران دے تاج محمد ماما ٹھنڈیاں چھا باپ سران دے تاج محمد ماما ٹھنڈیاں چھا اے نوجوانہ جدو تو ماں باپ دا دل دکھانا ہے ماں باپ دے دل نو ٹھیس پہنچ دیئے ہیں تے ماں باپ دے دل دے ٹکڑے ٹکڑے ہو جاندے نے ماں پیاں دی اکھاں وچ آنسو آ جاندے نے جدو ماں باپ روندا ہے رب ناراض ہو جاندا ہے ماں باپ نو ناراض نہ کیتا کر ماں باپ دا دل نہ ٹویا کر میاں صاحب رحمت اللہ تعالیٰ نے کیا خوب فرماندے نے آپ فرماندے نے کپڑا پھٹے تے لگے ہیں تروپا دل پھٹے کس سینہ سجنہ باج محمد بخشا کیا مرنا سجنہ باج محمد بخشا کیا مرنا کیا جینا اس واسطے میرے بھائی میں تینوں گھنٹے پورے پونے دا پیغام پہ دینا ماں باپ نو ناراض نہ کر ماں باپ دے قدم چپ اللہ دی قسم ہے جدوں باپ دے قدم چومے گا میرا رب تیرے تے راضی ہو جائے گا حدیث پاک سن میرے نبی کریم علیہ السلام نے فرمایا رضا رب فی رضا الوالدین حضور نے فرمایا لوگوں جدے تے باپ راضی ہو جائے او دیتے خدا راضی ہو جاتا ہے جدے تے باپ راضی ہو جائے او دیتے خدا راضی ہو جاتا ہے جدے تے باپ ناراض ہوئے او دیتے خدا ناراض ہو جاتا ہے اے میری ملت دے نوجوان ہاتھ بن کے تینوں پیغام عرض کراں گا نہ کریا کر ماں باپ دی نافرمانی نہ کریا کر ماں باپ نو پریشان
پریشان نہ کیتا کر ماں باپ جدو دنیا تو چلے جان گے جدو تینوں زمانے دیاں تتیاں ہواواں لگن گیاں جدو زمانے دیاں دکھاں دے تھپیڑے تینوں لگن گے ادوں تینوں پتہ لگے گا او کیڑیاں دیواراں سن جڑیاں میرے چاروں طرف کھڑیاں سن او کیڑیاں دیواراں سن جنہاں نے انہیں طوفاناں نو روک کے رکھیا سی پھر تینوں قدر ہوے گی اے کوئی دیواراں نہیں سن اے میرے ماپیاں دیاں دعاواں سن جنہاں نے انہاں فتنیاں نو ٹال کے رکھیا سی جنہاں نے سارے عذاب روک کے رکھے ہوئے سن اس واسطے میرے بھائی میرے بزرگ میرے دوست غنیمت سمجھو جنہاں دے ماں باپ زندہ نے اللہ دی بارگاہ دے وچوں دعا منگی کرو یا اللہ ساڈے ماں باپ دا سایہ ساڈے سراں تے سلامت رکھ یا اللہ ساڈے ماں باپ نو صحت و تندرستی عطا فرما حضور علیہ السلام دی حدیث سن میرے بھائی سرکار کریم علیہ السلام نے فرمایا جتنی دیر تک کوئی بندہ اپنے ماں باپ واسطے دعا کردا رہندا ہے اللہ تعالیٰ دی رحمت بندے دے نال نال رہندی ہے جتنی دیر تک کوئی بندہ اپنے ماں باپ واسطے دعا کردا ہے اللہ دیاں رحمتاں دے نال رہندیاں نے جدوں او ماں باپ واسطے دعا چھڑ دیندا ہے اللہ دی رحمتوں دا ساتھ چھڑ دیندی ہے الحمدللہ ثم الحمدللہ میں اپنی بات رض کران گا میں کدی ایسا کوئی دن نہیں جان دیتا کس دن دے اندر میں اپنے ماں باپ دی صحت و تندرستی واسطے دعا نہ منگی ہوئے کدی ایسا دیاڑا نہیں ہون دیتا کہ اپنے ماں باپ دے لمبی عمر دی دعا نہ منگی ہوئے اور ایو کرم اللہ تعالیٰ نے میرے موت دے منہ دے وچوں بچا لیا ہے کرم انہاں دیاں دعاواں دا اس واسطے میرے بھائی میرے بزرگ میرے دوست بھائی نواز صاحب دی والدہ دے سالے ثواب آن والے جے ماما زندہ نے تے پیغام دے کے جا رہے ہیں معافی مانگ لو غلطی ہو گئی ہے اے بہارا موڑ نہیں لب دیاں اے ماما بازاروں نہیں مل دیاں اے اللہ ایک باری جے نعمت للوے مڑ دوبارہ نہیں مل دی کائنات دی ہر شے مل جاندی ہے مڑ دوبارے ماں پہ کدی نہیں ملے ماں باپ مڑ دوبارہ کوئی نہیں ملنا بندہ تھکا ٹوٹایا ہوئے ساری دیاڑی بندہ محنت مزدوری کرے ساری دیاڑی بندہ راجاں دے نال کم کرے شام نو تھکا ٹوٹا گھر آوے نا تیرے تے راضیاں اللہ دی قسم میں ساری تھکاوٹ ہی لے جاندی نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری علماء اہل سنت اس واسطے میرے بھائی ہمیشہ یہ رونقاں کوئی نہیں رانیاں ہمیشہ یہ بہاراں تیرے ہوتے کوئی نہیں رانیاں میاں صاحب رحمت اللہ تعالیٰ نے کیا خوب قلم اٹھایا آپ فرماندے نے باغ بہارا تے گلزارا بن یارا کس کاری جدوں اے سایہ اٹھ جائے گا ادو ہر شے ویران نظر آئے گی ادو ہر شے ختم ہوئی ہوئی نظر آئے گی باغ بہارا تے گلزارا بن یارا کس کاری یار ملن دکھ جان ہزارا میں شکر کراں لکھواری یار ملن دکھ جان ہزارا میں شکر کراں لکھواری اور میرے بھائیوں میں آخری بات رض کراں اللہ دے پاک پیغمبر بڑی مشہور و معروف بات رب دے پاک پیغمبر حضرت سیدنا موسیٰ کلیم اللہ علیہ نبینا علیہ السلام بڑے جلیل القدر پیغمبر نے رب دے بڑے جلال والے رسول نے کلیم اللہ نے رب نال ہم کلام ہون والے آپ نے ایک دن اللہ دی بارگاہ دے اندر عرض کی تھی یا اللہ
मैनू ये फरमा कि जन्नत दे अंदर मेरा साथी कौन होएगा, जन्नत दे विच मेरे नाल किन्ने रहना है, जन्नत दे अंदर कौन मेरा हम सफर होएगा, कौन मेरा हम मंजिल होएगा, किड़ा मेरे नाल रहेगा। खालिके कायनात ने फरमाया प्यारे मूसा अलैहिस्सलाम, रब्बे कायनात ने फरमाया प्यारे मूसा अलैहिस्सलाम फलां शहर दे अंदर चले जाओ, उस बाजार दे अंदर प्यारे मूसा जाई, बाजार दे अंदर एक गोश्त वाली दुकान होवेगी, कसाई होवेगा, फॉर एग्जांपल गोश्त वाला फट्टा ला के बैठा होवेगा, उन्हें जन्नत दे अंदर तेरे नाल होना है। मूसा अलैहिस्सलाम चल पे, तवज्जो फरमाना नौजवान, दिल दियां कन्नां नाल मेरी बात नूं सुनना है। मूसा अलैहिस्सलाम अल्लाह दे नबी ने चल पे, दसे हुए रब दे ठिकाने ते गए, शहर दे अंदर गए, बाजार तशरीफ ले गए, पुछते पुछांदे उस दुकान ते तशरीफ ले गए। एक नौजवान बैठा है, फरमाया मैं तेरा मेहमान हाँ, उन्हें आख्या जी आओ अंदर बैठो, उन्हें पानी भी कोई ना पूछया, गाहक आ रहे ने, कस्टमर आ रहे ने, उन्होंने गोश्त देंदा है पिया, कोई अच्छी बोटी उन्होंने साफ सोहनी नजर आउंदी है, उन्होंने बचा के रख लैंदा है। ओदी एक कार्रवाई मूसा अलैहिस्सलाम वेख रहे ने, भाई या अल्लाह किनू मेरे नाल चारा ला रही, इन्हें मैनू पानी भी नहीं पूछया, मेहमान नवाजी देने तकाजे भी पूरे नहीं कीते, गोश्त भी जिहड़ा इहनू अच्छा लगदा है और रख लैंदा है, तो तू अपने नबी नाल जन्नत विच पिया भेजना है। पर रब दा हुक्म सी तशरीफ फरमा रहे, शाम हो गई, उनका गोश्त खत्म होया, उन्हें आख्या जी आओ हुण मेरे नाल तशरीफ ले आओ। रब दे पैगंबर चल पे, चल दिया उनके घर दे अंदर पहुंच, उन्हें चारपाई ते बिठाया, मूसा अलैहिस्सलाम तशरीफ फरमाओ गए, उन्हें खाना तैयार किया, हांडी पक गई, सालन पक गया, खाना तैयार होया, फिर वो एक जंबील लेके आया, एक टोकरा लेके आया, उस दे अंदर कोई इंसान लोथड़ा नुमान है, उन्हें जनाबे मन गोश्त रोटी सालन दे अंदर रोटी दे लुकमे तोड़ के दबो के चबा के उन्होंने वो जेड़े जंबील टोकरे दे अंदर सन उन्होंने खिलाया। जो उन्होंने खिलाया फारग हो के फिर उन्हें चारपाई ते खाना लगाया। मूसा अलैहिस्सलाम अर्ज करदा है हुण तुसी तशरीफ ले आओ, इत्थे बैठो। अजे मूसा अलैहिस्सलाम ने तारुफ नहीं करवाया कि मैं कौन हां, किस वास्ते आया हां, एक अजनबी दी हैसियत नाल आप तशरीफ ले गए ने। उन्हें खाना पेश कर दिता, खाना खान लगे। मूसा अलैहिस्सलाम ने पूछा बेली ये कौन है जिन्होंने तू खाना पिया खिलाना है? उन्हें आख्या सोने मेरे बुढ़े माँ बाप ने ज़ईफ उम्र हो गए ने, चल फिर नहीं सकते, मैं अपने माँ बाप की खिदमत करना वा, गोश्त वाली मेरी दुकान है, मैं सुबह इन्हों खाना पका के खिला के जाना वा, शाम को फिर मैं आना वा, पानी इन्हों दे कोल रख के जाना वा, शामी फिर आके मैं खाना पकाना है, खाना पहले इन्हों खिलाना है, पानी पिलाना है, बाद के अंदर मैं खुद खाना खाना वा। हजरत मूसा अलैहिस्सलाम ने फरमाया नौजवान ऐ बच्चे मैं एक होर काम वेखे आए, जदों तू इन्हों खाना खिलाया है तेरी मां दे भी लब हिल रहे हैं, उस बुढ़े बाप दे भी लब हिलदे ने पे, ये की कह रहे सन? नौजवान कहंदा है हजरत जदों मैं इन्हों खाना खिलाना वा मेरे मां बाप मेरे लिए दुआ मंगदे ने, या अल्लाह साडे पुत्र नू जन्नत दे अंदर अपने नबी मूसा अलैहिस्सलाम दा साथ अता फरमाई। मौला साडे बेटे नू जन्नत दे अंदर अपने नबी हजरत मूसा अलैहिस्सलाम दी संगत अता फरमाई, मूसा दा साथ अता फरमाई। मेरे मां बाप दुआ मंगने या अल्लाह असीं अपने पुत्र ते राजी हां, तू भी राजी हो जा, साडा बच्चा साडी खिदमत करदा है, असीं राजी हां, तू भी राजी हो जा। ते मेरे वास्ते दुआवां मंगदे ने मौला, इनू मूसा अलैहिस्सलाम दी संगत अता फरमाई। मूसा अलैहिस्सलाम ने फरमाया नौजवान तेनू मुबारक होवे, अल्लाह ने तेरे मां बाप की दुआ नू कबूल फरमाया है, मैं ही तेरा नबी हां जिंदा नाम मूसा कलीमुल्लाह है अलैहि सलातु वस्सलाम। तो ग्रामी कदर पता चलिया जे मां बाप राजी हो जावे ना ते रब राजी हो जाता है, ते रब एडा राजी हो जाता है कि अपने नबियां दी संगत अता फरमा दे।
تو انہاں بیلیاں دی خاطر اپنے ماں باپ نو رنج کر چھڑنا ہے کہ جڑے تینوں کدی قتل دے کیس وچ پھدا چھڑدے نے، کدی چوری دے کیس وچ پھدا چھڑدے نے، کدی شراب دے کیس وچ پھدا چھڑدے نے، تو انہاں بیلیاں دی خاطر اپنی جنت نو ناراض پیا کرنا، جڑی ایڈی وڈی نعمت ہے کہ جنہاں دی رضا وچ رب دی رضا ہے، جنہاں دیاں دعاواں نال تینوں اللہ نے صحت، جوانی، تندرستی سب کچھ عطا فرمایا ہے۔ میرے بھائی، میرے بزرگ، میرے دوست، یہ ایسی ہستیاں نے۔ ایک ماں دے سالے ثواب واسطے آنے والے گرامی قدر حضرات، پیغام یہی ہے، خلاصہ گفتگو دار میں چھوڑ رہی ہے کہ ماں باپ دی خدمت کرو، انہاں دی عزت کرو، انہاں دا احترام کرو، اف تک نہیں کہنا چاہیے، اکھڑ کے نہیں بولنا چاہیے، بس تسی سانو بار بار کام کہندے ہو۔ میرے بھائی یہ تے دس کہ انہاں نے کام کینوں کہنے؟ سوچنا کدی انہوں نے کام کینوں کہنے نے جی تینوں نہیں کہنے؟ جس ماں نے اپنا خون جگر 2-2.5 سال دن پلایا ہے انہیں کام کسی اور نہیں کہنے؟ جس باپ دی کمر مڑ کے اینج ہو گئی ہے پتر دیا خرچے کر کر کے پڑھا کے انہیں کام کسی اور ہی نہیں کہنے؟ انہیں تے بڑھاپے دا سہارا تو ہی ہے نا۔ تو کدی آزما کے دیکھ لگی، میں اپنا آزما کے دیکھ لیا ہے کہ کدی تو ماں باپ دی خدمت کر تے ماں باپ جدو تیرا خوش ہو کے مسکرائے گا نا تینوں سکون کدی بھی نہیں ملے گا جڑا سکون تینوں ماں باپ کو مسکرانے دیکھ کے۔ میں تجربے دی گل کر رہا ہوں اور 110% 110% گل میں درست کر رہا ہوں کہ تن کائنات جو لذت کدے نہیں ملنی جڑی تیری خدمت دی وجہ تو تیرے ماں باپ نے خوش ہو کے تو انہاں دے چہرے تے مسکراہٹ ہونی ہے نا، تو انہوں نے تیری وجہ تو جس لئے خوش ہونا ہے۔ جدو تیرے ماں باپ تیری وجہ تو خوش ہو جان گے سمجھے میری آج تقریر بدل گئی ہے کہ میری وجہ تو میرے ماں باپ راضی ہو، سبحان اللہ، میری وجہ تو میرے ماں باپ دے چہرے ہوتے تبسم آ گیا ہے۔ آج میری خدمت دی وجہ تو، میرے کسی کام دی وجہ تو میری ماں ہسی ہے، میرا باپ سر اٹھا کے چل رہا ہے کہ میرا پتر میری خدمت کرنے والا ہے، اللہ نے لائق دیتا ہے۔ رب کائنات محبوب کریم صلی اللہ علیہ وسلم دیاں سونیاں زلفاں دا صدقہ تہاڈی میری حاضری قبول فرمائے۔ میں اگرچہ تہاڈے معیار تے پورا یقین نہیں اتر سکیا ہونا، بہرحال اللہ تعالیٰ کمی بیشی معاف فرمائے۔ خالق کائنات جنہاں دے ماں باپ دنیا تو پردہ کر گئے اللہ تعالیٰ انہاں دی بخشش اور مغفرت فرمائے۔ جنہاں دے ماں باپ زندہ نے تواڈے میرے اللہ تعالیٰ سب دا سایہ اپنے بچیاں دے سر تے تادیر قائم و دائم فرمائے، سب نو اللہ سے تو تندرستی عطا فرمائے۔ رب تعالیٰ بینواز صاحب انہاں دی والدہ محترمہ دی قبر نو اللہ تعالیٰ جنت دیاں باغاں وچوں باغ بنائے، کلمے درود سلام تلاوت دے نور نال اللہ انہاں دی قبر نو روشن تے منور فرمائے۔ وآخر دعوایا الحمدللہ رب العالمین۔